وقال الله تعالى في مقام آخر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالت اس وقت تسا احباب دے سامنے اللہ مالک دی مقدس کتاب قرآن پاک دے دو مختلف مقام تلاوت کیتے میں پہلا مقام سورہ کہف جنہوں جمعے والے دن پڑھیا جاندہ ہے، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعے والے دن سورہ کہف دی تلاوت کردا ہے، جس مقام تے ہے اتھوں لے کے بیت اللہ تک اللہ اس بندے نو نور عطا فرما دیندے نے۔ سورہ کہف دی آخری آیت دا کچھ حصہ اور دوسرا مقام سورہ ملک دی دوسری آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ان دو آیتاں دے اندر بڑے ہی کاہم ترین مسئلے سے متعلق میں نے تانوں آگاہ کیتا ہے۔ بھائیو، میری اور تہاڈی زندگی دا اللہ پاک نے جو مقصد بنایا ہے، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اللہ فرماندے نے میں جن و انس نو پیدا ہی اپنی عبادت لی کیتا ہے۔ حالانکہ قرآن پاک دا مطالعہ کریے، اس بات دے دلائل ملتے ہیں کہ ہر مخلوق اللہ دی عبادت کر دی ہے۔ کوئی جاندار ہے وہ بھی اللہ دی عبادت کردا ہے، کوئی بے جان ہے وہ بھی اللہ دا ذکر اور اللہ دی عبادت کردا ہے۔ مگر اللہ ذوالجلال فرماندے نے لوگوں مخلوقاں ساری میں پیدا کی دیا نے، مگر جدو اے حضرت انسان تیری باری آئی ہے تے میں تینوں بالخصوص اپنی عبادت لی پیدا کیتا ہے، اپنی ریاضت لی پیدا کیتا ہے، اپنی نماز لی ذکر لی تینوں پیدا کیتا ہے۔ اور بھائیوں، بزرگوں، بیٹوں، ماؤں، بہنوں، دنیا دے کم، دنیا دیا تجارتاں، کاروبار، نوکریاں، پیسہ روپیہ کمانا بنانا ضرورت ہے، اس کے علاوہ گزارا نہیں۔ مگر تیرا تے میرا دنیا تے آن دا مقصد صرف پیسہ کمانا نہیں، دولت کمانا نہیں، مکان بنانے، شادیاں کرنیاں، بچے پیدا کرنے۔ اگر صرف یہی مقصد ہوندا تے سارے کم اللہ جانوراں کول بھی لے رہے، جانوراں دے اندر بھی جان ہے،
کھاندے نے پیندے نے کماندے نے انہاں دے بھی بالی بچے نے اولاداں تے جانوراں دیاں بھی نے رزق تے جانور بھی کما رہے نے اے حضرت انسان میں تے تو صرف اس کام لئی نہیں پیدا کیتے گئے دنیاوی زندگی دی ضروریات نے پوریاں کرن لئی تجارتاں کرنیاں کاروبار کرنے مکان ضرورت بنانا شادی ضرورت کرنی اولاد دا فکر کرنا سارا کچھ کرنا چاہیے مگر یہ بات ایک مومن نو ایک مسلمان نو ایک کلمہ گو یاد رکھنی چاہیے اور ہما تن سبق اے درس اپنے دل تے لکھ لینا چاہیے کہ میری تیری زندگی دا اے مقصد نہیں اے ضروری ہے دنیا دی زندگی لئی مگر اللہ ذل جلال نے مینوں تانوں پیدا کیتا ہے تے آخرت دی تیاری لئی اور اپنی عبادت لئی پیدا کیتا ہے اج ہر اہل حدیث اہل سنت ہر دیوبندی ہر مسلمان دنیا دی فکر اندر تے مصروف ہے نہیں پرواہ تے اس گل دی پرواہ نہیں کہ مینوں تینوں اللہ نے کادے لئی پیدا کیتا ہے اور یہ سبق ایسا بھولیا ہے نمازاں دی پرواہ کوئی نہیں جمعہ دی پرواہ کوئی نہیں ذکر دا فکر کوئی نہیں قبر دی تیاری دی پرواہ نہیں آخرت دا کوئی فکر نہیں اور نتیجہ یہ ہے کہ بعد عملی دے پہاڑاں دے تھلے دبے جا رہے ہیں بعد عملی دے سیلاب آ چکے نے اور سانو پرواہ نہیں کوئی جتھے لگے اور سمجھا یہی کامیابی ہے اور قرآن پاک نے کی فرمایا آؤ انہاں دو آیتاں دے ترجمے تے غور کرے اجے اللہ کو دعا کرو اللہ اپنی رحمت نال قرآن نو صحیح سمجھن دی توفیق عطا فرمائے سارے آمین اے آمین مشترکہ آمین تے اونچی بولیا کرو محبت دا اظہار کریا کرو اصل نال تانوں تھوڑا تھوڑا بلا کے نا تہاڈی بیداری دا ثبوت لئیدا ہے کہ گل کنی کو سمجھ آ رہی ہے دعا کرو اللہ میری تہاڈی حاضری قبول فرما لے اللہ اکبر اللہ فرمایا اللہ پاک نے الذی خلق الموت والحیات لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا اللہ ذوالجلال نے میری تہاڈی زندگی پیدا کیتی ہے موت نو بنایا ہے کیوں جی زندگی دین والا کون ہے سارے بولو تے اچھی بولو کون ہے اللہ ہے تے موت پیدا کرنے والا بھی اللہ ذوالجلال ہے جویں زندگی اللہ دی نعمت دے موت بھی اللہ دی نعمت دے مومن لئی موت بھی رب دا انعام دے زندگیاں پیدا کرنے والا بھی اللہ موت نو پیدا کرنے والا بھی اللہ فرمایا ہے تہاڈی زندگی تے موت میں اس لئی بنائی ہے تاکہ میں ویکھاں لے یبلوکم ایکم احسن عملا تاکہ میں ویکھاں کہ تواڈے چوں نیک عمل کون کردا ہے کیڑا ہے تواڈے چوں میریاں عبادتاں کر کے آیا نمازاں پڑھ کے آیا جمعے پڑھ کے آیا روزے رکھ کے آیا مال دی زکات دے کے آیا حج کر کے آیا صدقات و خیرات کر کے آیا استغفار کر کے آیا اپنے گناہاں دیاں معافیاں مانگ کے آئے میں زندگی تے موت بنائی ہے اس لیے کہ تیری زندگی دا میں حساب لینا ہے کہ تو کنیاں نیکیاں کر کے آئے کنیاں عبادتاں کر کے آئے آؤ قرآن پاک دا جڑا میں دوسرا مقام پڑھیا ہے اللہ ذوالجلال دا قرآن ہے سورہ کہف فرمایا ومن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا
اے جنہاں دا عقیدہ ہے جنہاں دا یقین ہے کہ اللہ پاک نال ملاقاتاں ہونیاں نے میاں من تاوی رب نال ملاقات تیری ہونی ہے یعنی قیامت قائم ہونی ہے اللہ دے دربار دی پیشی دی گل ہے اللہ دی عدالت دی بات ہے رب دی بارگاہ دی بات ہے رب دے کٹہرے دے اندر تو کھڑا ہونا ہے تے پیش ہونا ہے فرمایا جنہاں لوگاں دا اس بات تے ایمان کہ اللہ دے سامنے پیش ہونا ہے ہن تو من تاوی پیش ہونا ہے تو نہ ملنے دے تاوی اللہ پاک دے سامنے تیریاں حاضریاں لگنیاں نہیں جنہیں مرضی زندگیاں گزار رب دی عدالت دے اندر اے تیریاں پیشیاں ہونیاں لے اللہ دی عدالت دے اندر تو پیش ہونا ہی ہونا ہے فرمایا جنہ مسلماناں دا جنہ اہل حدیثاں دا جنہ دیوبندیاں دا جنہ بریلویاں دا اے جنہ نبی پاک دے غلاماں دا اس بات ایمان ہے فمن کان یرجو لقاء ربی جنہاں دا اللہ پاک دی ملاقات دے ایمان ہے جے ایمان جے آخرت دے ایمان صرف زبان دا نام نہیں ایمان صرف زبانی من لینے دا نام نہیں ایمان دا نام ہے فلیعمل عملا صالحا جے آخرت دے ایمان ہے تے پھر آخرت لی نیک اعمال جمع کرنے پینے لے پھر نیکیاں جمع کرنیاں پینیاں لے معلوم ہوندا ہے جڑا بندہ نیکیاں نہیں کردا ہوندا آخرت تے کوئی ایمان نہیں دے انہوں آخرت دی کوئی فکر نہیں دے اوندے دل وچ آخرت دا کوئی ڈر نہیں دے اے جنہاں دے دل وچ اللہ پاک دے ڈر ہونے جنہاں نو یقین کہ کوٹھیاں چھڈ جانیاں نے دکاناں چھڈ جانیاں نے اے نوکریاں چھڈ جانیاں نے زمیناں چھڈ جانیاں نے چودراں چھڈ جانیاں نے اے عہدے مک جانے نے دنیا دے مال مک جانے نے میں دو چادراں لے کے قبر دا مہمان بن جانے پھر ایک ویلان اللہ پاک دی عدالت دے اندر حاضریاں ہونیاں نے ملاقاتاں ہونیاں نے پھر او بندہ اللہ ذل جلال کو ڈر دے اما من خاف مقام ربہ وانا النفس عن الہوى جن دے دل وچ اس بات دا ڈر ہے کہ اللہ دے دربار وچ مینوں کھڑا کیتا جائے گا میری اللہ دے دربار دے اندر پیشی ہوئے گی میں اللہ دے دربار وچ جا کے اپنی زندگی دا حساب دینا ہے جوانوں انہاں جوانیاں دا رب نے حساب منگنا جے اے بزرگو رب نے زندگی دا حساب لینا جے میری ماں بہنوں بیٹیوں اس زندگی دا اللہ پاک نے منٹ منٹ دا حساب لینا ہے اللہ پاک نے سیکنڈ سیکنڈ دا حساب لینا ہے اے جڑی زندگی نو مرضی نال گزاردا پھرنا ہے اے جڑے لیلو نار تو سکون تے آرام والے بنائی پھرنا ہے قرآن کہندا ہے جنہاں دا آخرت دے ایمان ہے او نیک عمل کردے نے وہ کی کر دے لے وہ نیکیاں کر دے لے وہ نیک عمل کر دے لے اور میرے دوست آج دے جمعہ دا عنوان میں بیان ہی کرنا چاہتا ہوں کہ نیک عمل ضروری کیوں لے تیری زندگی دا مقصد ہی نیک عمل ہے تیری زندگی دا مقصد ہی نیکیاں کرنا ہے تیری زندگی دا مقصد ہی نماز پڑھنا ہے تہجد دے ویلے جاگنا ہے تیری زندگی دا مقصد ہے نماز اشراق نو ادا کرنا تیری زندگی دا مقصد ہے کثرت نال ذکر کرنا استغفار پڑھنا درود پاک پڑھنا یہ تیری زندگی دا مقصد اللہ پاک نے بنایا ہے آج تو اپنی زندگی دے مقصد نو بھول کے آئے اپنے رب تو بیگانہ ہو کے لگا کرنا ہے تو آنا ہے نیکیاں کریے تے تاوی ہو جائے نہ کریے تے تاوی ہو جائے نانا سونے قرآن پڑھے نیکیاں کرنے والے اللہ ذل جلال نے شان دے مقام الگ بنایا ہے اور نہ کرنے والے دے رب نے مقام تے شان الگ بنائے لے اے اللہ ذل جلال دے قرآن دی آیتاں تے غور کرتا جائیں میں کثرت سے نال جمعے دے اندر اللہ پاک دے کلام نو پڑھنا چاہنا کیونکہ رب نے قرآن دی تاثیر رکھی ہے وَذَكِّرْ فَإِنَّ الذِّكْرَ تَنفَعُ الْمُؤْمِنِينَ
فرمایا جڑا میرا قرآن ہے نا آ جڑی میری کلام ہے جڑا ہے مومن جن دے اندر ایمان دی رتی موجود ہے جن دے اندر ایمان دی شمع موجود ہے جن دے اندر ایمان دی روشنی موجود ہے اون دے دل تے قرآن ضرور اثر کردا جے اے قرآن مومن نو ضرور نفع دیندا جے تے جے قرآن تینو نفع دے رہا ہے قرآن تیری زندگی اندر تبدیلی لے آ رہا ہے عمل دا شوق پیدا کر رہا ہے گناہاں تو بچن دی فکر تیرے دل وچ آ چکی ہے قرآن سن کے پھر تو پکا تے سچا مومن تے مسلمان ہے تے جے قرآن تیرے دل تے اثر نہیں کر رہا پھر قرآن کہندا تو منافقت تے کھڑا ہے میں اس لئے مومنہ تے کثرت نال قرآن پڑھ رہا میرا جی یہی چاہتا ہے کہ ہر جمعے کثرت سے نال قرآن تو اپنے عنوان نو استدلال کیتا جائے مواد جمع کیتا جائے آو اللہ پاک دے قرآن دے اور کل آج نا کئیاں نو پوچھئے یار نے کیا کرو والے کریے یا نہ کریے ازی برابر ہی کی فرق ہے نمازاں پڑھیے یا نہ پڑھیے روزے رکھیے یا نہ رکھیے حجاں کریے یا نہ کریے بلکہ نا یہ دیکھ میں نو بریک جائے کو ہور نکتہ یاد آیا جے اے نوجوانوں تے بزرگوں گل دل تے لکھے آجے بعض لوگاں دے گمان اللہ پاک نے تندرستیاں بھی دیتی ہے لے رزق بھی دیتا ہے اولاد بھی دیتی ہے کاروبار بھی دیتے لے مال و دولت بھی ہے سارا کچھ تے جڑے نیکیاں کر دے لے اونا کل بھی ہے کچھ جڑے نہیں کر دے اونا کل بھی ہے کچھ پھر فرق آتا ہے پھر تفریق کا دیئے پھر فرق آتا ہے میں بندے دی گھڑی میں بیٹھا تھا تے میں نو پتہ نہیں نمازہ نہیں پڑھتا تے میں نماز دی دعوت دیتی میں نو آدھا حضرت جی آس دیکھو نا ساڑھے تے اللہ کی ناراضی ہے نمازہ نہیں پڑھتے رب پھر بھی دیتی جا رہے ہیں تندرستیاں بھی نے رزق بھی ہے صحت بھی رب دے نام ملے تے جڑے پڑھتے لے انہوں کو بھی ہے کچھ ہے آؤ اللہ پاک دے قرآن جو مغالطہ دور کر لو اور یارو بے نماز تے نمازی برابر نہیں دے نیکی اگن والے تے بدی اگن والے برابر نہیں دے اللہ دے آئلہ دے مقام بڑے ہی وکھرے دے اے اللہ دے آئلہ دے شان بڑے الگ دے قرآن اعلان کر رہے ہیں فرمایا حسب الذین اجترحوا السیئات ان نجعلهم کالذین آمنوا وعملوا الصالحات سواء محیاهم ومماتهم ساء ما يحکمون قرآن دا کیا انہاں لوگوں نے گمان کر لیا ہے کہ جڑے ایمان والے تے نیک عمل کرن والے نے تے جڑے کوئی نیکیاں نہیں کردے تے کوئی پرواہ نہیں برابر نے فرمایا نا ایمان والے تے مشرک برابر نہیں جے اور دین والے تے بے دین برابر نہیں جے اور نیک عمل کرن والے تے بد عمل کرن والے برابر نہیں جے بے نمازی تے بے دین رب نو تیری کوئی پرواہ نہیں تے نیکاں دی رب نو بڑیاں پرواہاں نے نیکاں دی رب بڑیاں قدراں کردا ہے نیک بندیاں دا رب نے بڑا اونچا شان بنایا ہے اللہ دے معیار نیکیاں دنیا دا مال نہیں ہے اللہ ذل جلال نے نیک تے بد برابر نہیں بنائے بے نماز تے نمازی برابر نہیں جے روزے رکھن والا تے نہ رکھن والا برابر نہیں جے نہ انہاں دیاں زندگیاں برابر نے نہ انہاں دی موت برابر ہے تے جڑے آندے نے کوئی فرق نہیں اللہ دا قرآن اللہ ساما یحکمون اے بڑا گندا فیصلہ ہے تہاڈا اسے گل نے تانوں بے دین بنا دیتا ہے اسے گل نے تانوں جاہل بنا دیتا ہے آؤ اللہ پاک دے قرآن نو پڑھ لو قرآن کہندا ہے اے میرے دوستو فمن کان مومنا کمن کان فاسقا مومن تے فاسق برابر نہیں جے نیکیاں تے بدیاں کرن والے برابر نہیں جے
بد عمل بندے تے بے دین بندیاں نو رب نو بے دیناں دی کوئی پرواہ نہیں دے تے نیک نمازی بندیاں دا جمعے والیاں دا ذکر والیاں دا تہجد والیاں دا صدقے والیاں دا عبادت والیاں دا اللہ ذوالجلال دے بڑا ہی اونچا مقام ہے بڑیاں عظمتاں لے اور میرے دوستا گل سن لے اللہ ذوالجلال نے جگہ جگہ تے مینوں تانوں جگہ ہے کہ تیری تے میری زندگی دا مقصد ہے اے دنیا دا مال نہیں ہے دنیا دیا دولتاں نہیں لے ہرگز میریاں تقریراں دا معنی نہیں ہے کہ دکاناں چھڑ تے کاروبار چھڑ دے ہرگز میریاں تقریراں دا معنی نہیں ہے میرے بیان دا ہرگز معنی نہیں ہے کہ کمال کمانا چھڑ دیو پر سونے دنیا دے مال دے پیچھے لگ کے نیکیاں چھڑ دینا ہے بڑا ہی برا عمل جے اے بڑا ہی گھاٹے والا عمل جے بڑا ہی نقصان والا عمل جے 28واں پارا پڑھ لے اللہ ذوالجلال دے قرآن دا مطالعہ کر سونیا اللہ باغ دا قرآن کہندا ہے انما اموالکم و اولادکم فتنہ اے دنیا دا مال تے تیری اولاد تے رب نے تیرے لئی فتنہ بنا دیتا ہے واللہ عنده اجر عظیم اللہ دے آمیان نیکیاں دا مقام ہے واللہ عنده اجر عظیم اللہ دے اجر عظیم ہے اجر عظیم تیرے مال نال تے اولاد نال نہیں تیرے نیک مال دے نال ہے نیک مال دا حکم ہے نیک مال دا کدے قرآن انج اعلان کر رہا ہے فرمایا اللہ پاک نے یا ایھا الذین آمنوا لا تلکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ جتھے مال دی گل آئی ہے اللہ ذوالجلال نے نال تینوں آگاہ کیتا ہے اے میاں نیک مال تیری زندگی دا مقصد ہے دنیا دا مال نہیں مقصد ہے فرمایا لوگوں تواڈے مال تے اولاد ہے ایمان والے ہو تواڈیاں اولاداں تے تواڈے مال کدے تانوں ہلاک نہ کر دین کدے تانوں غافل نہ کر دین کندے تو عن ذکر اللہ اللہ پاک دے ذکر تو کدے تانوں غافل نہ کر دین کیونکہ تو دنیا تے مال تے اولاد نہیں آیا ہے تو دنیا تے اللہ پاک دیاں عبادتاں لئی آیا ہے تو دنیا تے نیکیاں کرنا ہے پھر کدے تیرا مال تے تیریاں اولاداں تینوں اللہ پاک دے ذکر تو غافل نہ کر دین کدے اعلان ہو رہا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فرمایا ایمان والے ہو جدو جمعہ دا ٹائم ہو جائے دکاناں چھڑ دیو یار کاروبار چھڑ دیو اپنی تجارتاں نو چھڑ دیو فسعو دوڑ لگا دیو جلدی کرو اعلان ذکر اللہ دے ذکر والے آ جاؤ کیونکہ تیری زندگی دا مقصد تیری دکان نہیں ہے تیری زندگی دا مقصد تیری نوکری نہیں ہے تیری زندگی دا مقصد زمینداراں نہیں ہے آڑتیاں تیری آڑتاں نہیں نے تاجرات تیری تجارتاں نہیں نے تیری زندگی دا اللہ ذوالجلال نے مقصدی عبادت بنایا ہے پھر فسعوا الی ذکر اللہ وذروا البیع اے کاروبار نو کنڈ کر تے ذکر والے آ جا آئے اب مسلماناں اج تو رب دے ذکر نو کنڈ کر کے کاروباراں دے پیچھے لگیا پھرنا ہے اج مسجداں نو کنڈ کر کے دنیا داری دے پیچھے لگیا پھرنا ہے اج رب دیاں عبادتاں تو کنڈ کر کے تے دنیا دے مال دے پیچھے
پیچھے بجدا پھرنا ہے دنیا دیاں دولتاں دے پیچھے بجدا پھرنا ہے تے دنیا دا مال تے تیرا سونیا قبر تکر جانا ہے دنیا دا مال تے دنیا دیاں تیریاں اولاداں تے رشتہ داریاں تے سجنا تے بیلیاں اے قبر تکر جانا ہے قبر تکر جانا ہے قبر تو اگے جڑا مال جانا ہے قبر تو اگے جڑیاں دولتاں جانیاں نے قبر تو اگے جڑے خزانے جانے نے اس مال تو کیوں پچھاٹ گیا اس حقیقت نو کیوں بھول گیا قرآن دا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات لوگوں توڑے مال تے توڑی اولاداں اے تے دنیا دی زینت پتر زیادہ نے تے دنیا چنا ہے مال بہت ہے تے دنیا نام ہے دنیا چی شہرتاں نے تے اصل شہرتاں تے لیں جڑیاں قیامت نو ملنیاں لے اصل عظمتاں تے لیں جڑیاں رب نے تینوں قیامت نو دینیاں لے اصل عہدے نے اصل پگاں نے اصل شاناں نے اصل وقار تیرا ہوئے اور دنیا دے چودھریوں تے دنیا دے افسران بالا دنیا دے مالداروں تے دنیا تے شہرتاں والے ہو اصل شہرتاں اے نہیں نے جڑیاں دنیا تے مل جان اصل شہرتاں اے نہیں نے اصل عزتاں اے نہیں نے جڑیاں دنیا تے مل جان ایک اور جملہ سن لی اے دنیا تے ایمان دے نال نیکیاں دے نال عبادت دے نال رزق حلال دے نال تہجد دے نال تکبیر اولا دے نال تلاوت دے نال اشراق دے نال صدقے دے نال زکات دے نال استغفار دے نال اللہ تینوں عزت دے وے تے رب دا فضل ہے اللہ شہرت دے وے تے اللہ دا فضل ہے اللہ مال دے وے تے اللہ دا فضل ہے اللہ اولاد دے وے تے اللہ دا فضل ہے جے دین تو علاوہ مال ہے تے تیرے لیے وبال ہے جے دین تو علاوہ شہرت ہے اے سونے قرآن دا بندے آپ کہنگے ماغنانی مالیا حلقانی سلطانی آئے میری چودرہ بھی میرے گڑ پہ گئی آئے میرا مال بھی میرے کم نہیں آیا آئے میری دولتہ بھی کم نہیں آئی پر سونے جے ایمان دنال نعمتہ ملن دے اللہ پاک دا فضل ہے رب دا احسان ہے میرے ایسی عزت تو دین دا فیدہ لے ایمان دا فیدہ حاصل کر رب مال دیتا مال دنال دین دا فیدہ کر اپنے ایمان دا فیدہ کر اے سونے ورنہ قرآن کہندا المال والبنون زینت الحیات الدنیا دنیا میں تیری نام دنیا میں تیری شہرت لوگ شیخ صاحب کہہ دیں گے رانا صاحب کہہ دیں گے مار صاحب کہہ دیں گے چودھری صاحب کہہ دیں گے حاجی صاحب کہہ دیں گے تینوں صدر دا مل جائے گا اور میاں تینوں دنیا دے عہدے تے پگاں تے مل جان گیاں تے جے تیرے کول نے کمال کوئی نہیں جے تیرے کول نے کیا کوئی نہیں جے تیرے کول بزرگاں نوازاں کوئی نہیں اے جوانوں بیٹے ہو جے کول نے کمال کوئی نہیں پھر المال والبنون مومناں نال گل المال والبنون زینت الحیات الدنیا پھر دنیا دی زینت ہے پھر دنیا چی پگاں تے پھر دنیا چی شہرت ہے پھر دنیا چی وقار ہے والباقیات الصالحات اے باقی رہن والے تے نیک کمال نے کی مان ہے اس جملے تے آئے قبر تو اگے دیا منزلہ اے قبر تو موت تو بعد قبر والا تیرا مال تیری عزت تے شہرت باقیات الصالحات
رات نیک اعمال نیک اعمال نے اے قبر تو تیریاں نمازاں دا مل پینا شروع ہونا ہی قبر وچ میاں بخاری وچ لکھیا حضرت انس روایت راوی نے ایک باری محبت نال درود پڑھو لب میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیغمبر نے فرمایا انس روایت راوی نے رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری دی روایت جگہ دے پیر نے فرمایا جدو بندہ ٹر جاندا ہے فوت ہو جاندا ہے قبر دی کرتے چیزاں نال جاندیاں لے ایندا مال جاندا ہے ایندا اہل جاندا ہے اولاد دے تے پتر جاندے لے بھرا نے تے بھرا جاندے لے بیلی نے تے بیلی جاندے لے باپ تے باپ جان لے رشتہ دار جان دے لے اے سونے جدو قبر وچوں ٹر جانا تیرا مال بھی واپس تیری چار پائی بھی واپس اے تیرے اتے چادر اگلے ہو بھی لا لینی ہو اے تیرے اتے کپڑے نے ہو بھی اتار لینے لے تیرا مال بھی واپس تیری اولاد تے واپس تیرا باپ تے واپس تیرے پرانے تے واپس تیرا اہل بھی واپس تیرا مال بھی واپس ہن قبر جانے نے تے تیرے نال نیک مال جانے لے تیری زندگی دا مقصد ہے قبر دا مال جمع کرنا ہے اج کر اپنا محاسبہ اج سوچ میاں موڑ بھنڈے تو آیا تیری جماعت دا نوکر اے تینوں پیغام دینا چاہندا ہے جمعے اندر اج سوچ میاں تیرے کول مال کنے نے آخرت دا مال کنے کو جمع ہے آخرت دا ساز و سامان کنے کو جمع ہے دنیا دے مال تے بڑے نے نیک مال کنے کو نے اور گل سن لو اللہ ذل جلال دا قرآن پڑھے قرآن دا مطالعہ کیتے اللہ دی قسم ہے اے گل بھی واضح ہوندی تے آج 14واں سپارہ کھولو نا 14واں سپارہ اللہ پاک دے قرآن دا پڑھے قرآن کہندا ہے نیک اعمال ایسے اللہ پاک دا اعلان تے تحفہ ہے جے تو دنیا تے نیک اعمال کرے مانا عمل صالحا من ذکر والانثى وهو مومن فرمایا شرط ہے تو مومن ہے مومن بی بی ہے یا مومن مرد ہے فرمایا من عمل صالحا نیک عمل کرن مرد خواتین مرد و خواتین نیک عمل کرن ایمان دی حالت دے اندر اللہ فرماندے نے میرا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً اللہ نیکیاں دی برکت نال دنیا دی زندگی بھی بہتر بنا دیندے تو نیکیاں چھڑ کے جو زندگی بہتر بناندا پھرنا اور جنی بھی بہتر بن جب اللہ دی قسم ہے او دو روکٹے کھڑے ہو جاندے لے اور جدو ایک بندہ میرے کو آیا پراٹو تے آیا کروڑ روپے دی گاڑی تے آیا کروڑا روپیاں نے مکان وچ رہن والا ہے ارباں دی جائیداد دا مالک انج بیٹھا ہے میں کہ حضرت جی کی بنے ہیں آندا حضرت جی دعا کرو اینا پریشانہ دل کردا ہے جو خودکشی جائز ہوندی تے میں کر لیندا دعا کرو اللہ میری پریشانیاں دور کر دے ہائے اللہ میں ادو پھر وینا ایک 5 وقت دے پکے نمازی لو میں ادو وینا کسرت دے نال ذکر کرن والے لو او ریڑی لگان والا کیوں نہیں او مزدوری کرن والا کیوں نہیں او تگاری چکن والا کیوں نہیں او میاں 2 ٹائم وچ ایک ٹائم راج کے کھا کے ایک ٹائم صبر کرن والا کوئی نہیں جدوں اندی زندگی دا سکون ویکھنا پھر میں کہنا اللہ تو بھی سچا ہے تیرا قرآن بھی سچا ہے کہ زندگی سکون والی بن دیئے تے تیرے دین دے نال تے نیک اعمال دے نال اور لوگوں کائنات دا رب نے سکون اس مسلے تے رکھے کدے ایس دل وچوں نکل جائے نا کیڑی تو گل سنی تو ذکر صرف دنیا لئی تہجد صرف دنیا لئی کاروبار لئی وظیفے دنیا دے مال لئی ذکر دنیا دی شہرت لئی اذکار دنیا دے
سکون آرام لی وظیفے کرنا اے سوچ تو ایک قدم آگے بڑھ تو آخرت لی ذکر کرنا شروع کر دے اللہ دی قسم اللہ تیرے ذکر نو سونے ورگا بڑھا دے ہر دن لذت کیوں نہیں ہوندی نماز دے اندر تیرا ذکر بھی محدود ہے دنیا دے مال دے نال تیرا ذکر بھی محدود ہے بیٹی دے رشتے تکر تیری تسبیح بھی محدود ہے تیری دکان دے گاہک تکر ہائے ہے مومن تو کاش اس لیے نیک عمل کردا کہ میں جنت تکر پہنچنا ہے انہاں ذکر دی برکت دے نال انہاں سجدیاں دی برکت دے نال اس تکبیر اولا دی برکت دے نال اللہ پھر تیری دنیا بھی سونی بنا دیندا تے تیری آخرت بھی سونی بنا دیندا آؤ سنو ایک حدیث سنے آجے کائنات دے سردار پیغمبر حضرت محمد جی بڑو محبت ہے اظہار کرو سارے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم ہے میں تانوں ترمذی دی حدیث سنانی نیک اعمال کیوں ضروری نے حبیبہ بادیو دور دراز تو آئے اللہ دے مہمانوں گل سنے آجے میرے مرشد نے فرمایا جڑا بندہ 3 کام کرے سارے بول کے دسو کنے 3 کام کرے کیڑے کام ویکھو کدے سوکھے لے میرے نبی نے فرمایا جڑا گھروں وضو کر کے آئے پہلا عمل جڑا نمازی ہے تے نمازاں گھروں وضو کر کے آ کے پڑھدا ایندا ہرگز یہ معنی نہیں کہ وہ مسجد میں وضو نہیں کر سکتا اے مسئلہ نہیں مگر گھروں وضو کرن دی اللہ پاک نے اللہ دے پاک پیغمبر نے بڑی حمیت بیان کیتی جے بڑی فضیلت بیان کیتی جے جڑا بندہ کثرت نال گھروں وضو کر کے آندا ہے نمازاں لئی یعنی گھروں ہی تیاری کر کے آندا ہے نمازاں لئی پہلا عمل دوجا عمل ہے کہ نماز تکبیر اولا دے نال شوق نال پڑھدا ہے پورے جذبے نال پڑھدا ہے پورے اہتمام نال پڑھدا ہے پورے فکر نال پڑھدا ہے اپنی نیند قربان کر کے تکبیر اولا نال رلدا ہے اپنے گاہ قربان کر کے تکبیر اولا نال شامل ہوندا ہے اپنے کام کاج نو جلدی نال نمیڑ کر کے تکبیر اولا دے نال نماز پڑھدا ہے 2 عمل ہے تیجا عمل ہے مسجد آ کے کالا نہیں پیندا مسجد آ کے نو جلدی کوئی نہیں مسجد آ کے نا دل لگ جاندا ہے مسجد آ کے بیٹھ کے اذکار پڑھ کے جاندا ہے مسجد آندا ہے جے ٹائم تے قرآن پڑھدا ہے جے کو وقت ہے تے بیٹھ کے ذکر کرن لگ پیندا ہے جے کو ٹائم ہے تے بیٹھ کے دعا منگن لگ پیندا ہے اہل حدیث میرے سنی پر اج ساڈا دل مسئلے وچ لگدا نہیں نمازی بھی ٹائم ویکھ کے آندے لے ایک منٹ نوٹ کردے پھردے لے ایک سیکنڈ تے میں مسجداں وچ لڑائیاں ویکھیاں لے جماعت اتنی دیر کیوں لگ گئی ہے سلام پھردا ہے اج بندے اٹھ جاندے لے جویں کسے نے پھڑ کے بٹھا لینا ہے میرے بزرگوں تواڈے نال بالخصوص گل ہے اے نوجوانوں تواڈے نال بھی محبت بھریا ہے جملہ ہے اے اللہ توفیق دے ٹائم ہووے تے مسجد بیٹھ کے اللہ دے گھر نال دل لگا یار اللہ دی قسم ہے مسجداں وچ بہن والے دیاں اللہ دعاواں قبول کردا جے مسجداں وچ بہن والے تے اللہ پاک دیاں رحمتاں دیاں جے میں بخاری وچ پڑھیا کائنات دے سردار پیغمبر نے فرمایا جڑا فرض پڑھ کے مسجد تے بیٹھا ہے اونے حق وچ آسمان دے ملائکہ دعاواں کردے نے آسمان دے فرشتے دعاواں کردے نے ایک دے حق وچ کوئی خطیب دعا کردا ہے ایک دے حق وچ کوئی امام دعا کردا ہے ایک دے حق وچ کوئی نیک بندہ دعا کردا ہے ایک دے حق وچ حج تے عمرے دا اے اللہ دا مہمان دعا کردا ہے یارو بندہ کڈا خوش نصیب ہے جن دے حق وچ آسمان دے ملائکہ دعا کردے نے میرے نبی نے فرمایا اللہ پاک ملائکہ دیاں منگیاں ہوئیاں دعا رد نہیں کردے کیونکہ معصومون الخطا
انہاں تے گناہ ہے ہی کوئی نہیں اللہ نے تے انہاں نو پیدا ہی ذکر تے سجدے علی کیتا او کھان پین تے شادیاں بیاواں تو بھی بے نیاز نے اللہ نے انہاں دیاں ڈیوٹیاں لا دتیاں نے جن دی دعا تے ڈیوٹی دعا ہی کیتی جا رہی ہے جن دی سجدے تے ڈیوٹی ہے سجدے ہی کیتی جا رہی ہے جن دی رکوع تے ڈیوٹی ہے اور رکوع وچ قیامت کر کھڑا ہے میرے پیغمبر دی حدیث ہے ابو داؤد دے اندر ہے آمنہ دلال نے فرمایا آسمان تے 4 انگلاں تے برابر بھی جگہ خالی کوئی نہیں جتے کو فرشتہ سر رکھ کے تے اللہ دیاں تسبیحاں نہ پڑھدا پیا ہو اللہ جن دی ڈیوٹی سجدے چلائی ہے قیامت تک فرشتہ سجدے ہی پیا رہا سبحان اللہ سبحان اللہ تو کتنا عظیم ہے اللہ تو کتنا اونچا اللہ اکبر فرمایا فرشتے دعاواں کردے نے اون دے حج وچ جڑا مسجدیں دے لانگ آج ساڈیاں مسجداں اجڑ گئیاں فجر ٹائم مسجداں ویران عشاء ٹائم ویران مغرب دی نماز تو 10-15 منٹ بعد ہوئی چند بچے قرآن پڑھن والے گئے لوگ موبائل لاتے کھا گیا موبائل تے ٹی وی تے فلمہ ڈرامے مسجداں اجڑ گئیاں او خدارا بیٹے ہو زندگیاں بدلنا چاہتے ہو تے اللہ دے گھراں نال محبت کرو دل لگاؤ مسجداں دے اندر بیٹھو مسجداں دے اندر محبت نال یار اللہ دی محبت دے اندر بیٹھیا کرو ابن تیمیہ ابن قیم رحمہم اللہ نے اس نے بڑی تفصیل لکھی ہے کہ مومن نو اللہ دی عبادت لذت ہی ادو دیندی ہے جدو ایک مومن اللہ دی محبت وچ اللہ دی عبادت کرتا ہے اللہ دی محبت جدو بندہ آ کے عبادت کرتا ہے کہ میں اپنے خالق نو سجدہ کر رہا ہوں میں اپنے رازق نو سجدہ کر رہا ہوں مینوں جن اکھاں دتیاں نے دماغ دیتا ہے انسان بنایا ہے جن نے مینوں رزق دیتا ہے جن نے مینوں کھان پین نو نعمتاں دتیاں نے اولاد تے بیوی بچے تے گھر بار دیتا ہے میں اس مالک دا ذکر کر رہا ہوں اور جن نے مینوں بے حساب نعمتاں دتیاں نے کیوں نہ میں گھنٹہ بہ کے اندر نال یاریاں لا کے کو گلاں بھی کر لی میرے کے شیخ نے حافظ عبداللہ نال صاحب ساڑھے شہر دے بہت بڑے عالم نے اور ایک دن بڑا جملہ گیا کہنے لگے مولانا کچھ لوگ صرف منگنی آندے نے منگ کے رب کو ٹر جاندے نے تے کچھ بندے رب نال ملاقات لی آندے نے تے جڑے رب دی ملاقات لی آندے نے مسیتے کالے نہیں پیندے انہاں دا دل لگدا ہے مسیتاں نال او کدے نفل پڑھ دے لے کدے دعاواں منگ دے لے ذکر دیاں مجلساں سجاندے لے اے جوانو بھائیو بیٹھو بزرگو دل لگاؤ اللہ دے گھراں نال فرمایا جڑا بندہ گھروں وضو کر کے آ کے نماز جماعت نال پڑھے پہلا عمل دوجا عمل نماز تکبیر اولا نال پڑھے تیجا عمل مسجد دے اندر جنہ اللہ پاک نے ٹائم دیتا ہے اور بہ کے کم از کم یار نماز دے اذکار تے پورے کر کے اٹھیا کر کو 10 منٹ ٹائم مسجد میں دینا شروع کر دے فرمایا جڑا بندہ ہے 3 کم کر دے اللہ نو 3 فائدے دیندا ہے مل فال ذالک شب خیر میرے نبی دی حدیث سن لو میرے نبی دا دسیا آیا وظیفہ سن لو اوے دنیا دے اندر آرام چان والے محنت کر کے سکون حاصل کرنے والے جس نبی دا کلمہ پڑھے آئی اس نبی دیاں گلاں اس پیغمبر دیاں حدیثاں آپ دا فرمان دل تے لکھ کے لے جا فرمایا آشا بھی خیر جڑا بندہ 3 کام کردا ہے اللہ پہلا انعام دیندے کہ دنیا دی زندگی سکون والی بنا دیندے نے اینا مطلب رزق لینا ہے مسیطے بے دعاواں قبول کروانا چاہنا ہے مسیطے بے بیماریاں دا علاج چاہنا ہے مسیطے بے بیٹیاں دے رشتے چاہنا ہے مسیطے بے سکون چاہنا ہے سکون نال رب دے گھر وچ بیٹھا کر جنہ تینوں مسیطے سکون آئے گا اونا اللہ تیری زندگی میں سکون پیدا کر دے گا جنی تینوں مسیطے بے چینی ہے نا اونی تیری زندگی وچ رہنی
जिन्ना मसीते सुकून आंदा ही ना ओना रब तेन सुकून देना ही देना है। जिन्नी तेन मसीते बेचैनी ते भाजड़ पई है अल्लाह तेरी जिंदगी विच ओनी भाजड़ पानी ही पानी। बुखारी विच लिखिया सरकार ने फरमाया हदीसे कुदसी है अल्लाह फरमांदे ले हदीसे कुदसी होए जेड़ी रब ने आप अपने नबी नूं गल दसी हो यानी जबरील दा आया ही कोई नहीं। हदीसे कुदसी है बड़ी मुकद्दस हदीस हुंदी हो जेड़ी अल्लाह अपने पैगंबर नूं आप इरशाद फरमांदे ने। मेरे पैगंबर ने फरमाया यार एक एक जुमला ना दिल ते लिख के ले जाई। मेरे पैगंबर ने फरमाया अल्लाह जुल जलाल ने फरमाया जेड़ा अल्लाह फरमांदे ने जेड़ा बंदा दुनियादारी जो हाथ खिच खिच के अपने आप नूं कपिशां कढ कढ के अल्लाह दी इबादत विच मसरूफ करदा है अल्लाह दी इबादत विच दिल लांदा है अल्लाह दी इबादत दे नाल यारियां लांदा है अल्लाह फिर दुनिया ते ओनू गनी कर देंदे ने ओदियां मुश्किलां फिर रब अपने जिम्मे ले लैंदे ने ओने काम फिर अल्लाह अपने जिम्मे ले लैंदे ने। ते जड़ा अल्लाह जुल जलाल दी इबादत तो पीछे हटदा है जड़ा अल्लाह पाक दे जिक्र ते फिक्र तो पीछे हटदा है फिर अल्लाह जुल जलाल उहदे हत्थां नूं दुनिया विच ज्यादा मसरूफ कर देंदे ने फिर उहदा सिर खुरकन नूं टाइम ही नहीं मिलदा फिर उहदा हाथ दुनियादारी विचों निकलदा ही नहीं है फिर हर टाइम माल माल ही करदा फिरदा है नेक माल पल्ले ही कोई नहीं नेकियां कोल ही कोई नहीं। आओ मेरे दोस्तों मेरी ते तुहाडी जिंदगी दा अल्लाह पाक ने असल मकसद ही नेकियां बनाया है असल मकसद ही इबादत बनाया है। छोड़ा मेरे बेटे अपनी गफलतां नूं और मेरे नौजवान वीरे हो खुदारा मैं तुहानू कई दिनों तो होके देंदा फिरदा ते छड्ड दिओ गफलतां ते आ जाओ अल्लाह दियां मुहब्बतां दे अंदर आ जाओ अल्लाह पाक दियां यारियां दे अंदर आ जाओ अल्लाह दे घरां नाल जुड़ चलीए आओ कुरान नाल यारियां ला लईए आओ तस्बीहां नाल यारियां ला लईए आओ सजदियां नाल यारियां ला लईए ओए छड्डो गुनाहां नूं ओए जो रब नाल लड़ाइयां कर चुके हो नाफरमानियां कर चुके हो मांगो है माफी ते रो रो के दुआवां कर अल्लाह मेरे लिए नेक अमाल आसान कर दे अल्लाह मेरे लिए जिक्र नूं छड्डदियां नूं इबादत ते दुआवां नूं आसान कर दे। आओ जुड़ जाओ नेकियां दे नाल अल्लाह दुनिया दी जिंदगी भी खैर वाली बना देंगे। फरमाया वा माता भी खा बखैर ओए जड़ा ए ते अमल करेगा अल्लाह मौत भी चंगी बना देंगे। कान मिन खतियत कयौमन वलदत उम्मुहु फरमाया जड़ा बंदा इत्ते अमल करदा है जदों कयामत नूं आएगा सुनिया जे गल चलो बेटियों बुजुर्गों मेरी माओ बहनों मेरे नबी ने फरमाया क़यामत नूं तीन काम बकायदगी नाल करन वाला जदों अल्लाह पाक दे दरबार विच आएगा अल्लाह नूं गुनाहां तो इंज कर देणगे जिवें अज मां दे पेट विचों बच्चा दुनिया ते आए ते गुनाह है ही कोई नहीं अज कब्र विचों खड़ा रब ने कीता ते गुनाहां तो मासूम बना के खड़ा कीता अज रब ने आखिरत दे अंदर सब किताब ही अंदा मुका दिता है इन्दी आखिरत दी मंजिल आसान कर दित्तियां ने। और गल सुनिया जे गल सुनिया जे नेक अमाल करोगे नेक अमाल दा जदों वसीला पा के दुआ करोगे अल्लाह कबूल फरमा लेंगे। मैं इस तफसील विच नहीं जानदा इशारा ही कर देना और दिल बंदे जड़े गार विच फस गए सन बुखारी शरीफ की बड़ी मशहूर रवायत है उलमा कोलों सुनते रहंदे हो उन्हां तिन्हां ने दुआ कीती है नेक अमाल दे वसीले नाल ए कहंदा अल्लाह मैं मापियां दी खिदमत तेरी रज़ा लई कीती है ए मेरा नेक अमल है कबूल फरमा ते मुश्किल आसान कर दे। दूजा अल्लाह तेरा तो डरदे हां मैं जवान औरत कोल ते ज़ना नहीं कीता मेरा नेक अमल कबूल फरमा। तीजा अल्लाह ओ मजदूर कई साल बाद है मैं कई बकरियां दे दित्तियां ने मेरा अमल कबूल फरमा। अल्लाह ने मुश्किल आसान कर दित्तियां ने नेकियां कर फिर उन्हां नेकियां दा वसीला पा
رب نو کہے یا اللہ میں جمعہ پڑھیا ہے تیری رضا لئی پڑھیا ہے میری مشکل آسان کر دے اج میں تہجد پڑھی ہوں اللہ میرے دکھ دور کر دے اللہ میں ذکر کیتا ہی میری پریشانی دور کر دے اللہ میری نیکیاں قبول کر لے اللہ میں کسے غریب نال محبت کیتی ہوں تیرے دین دے کسے خادم نال پیار کیتا ہی ہونے نیکی دا وسیلہ رب نو پا اللہ پاک تیریاں دعاواں قبول کرن گے اور سونے گل سن لو آخری گل کریے گلاں تے بڑیاں نے مگر آؤ ٹائم اجازت نہیں دینا میں آخری تانوں گل سناواں اے نیک عمل کریاں لال اللہ پاک تیری قبر دیاں منزلاں وی آسان فرما دین اللہ تیریاں قبر دیاں گھاٹیاں بھی آسان کر دین گے اج جڑیاں تینوں کچیاں مٹیاں دیاں ڈھیریاں نظر آندیاں لے نیک اعمال دی برکت نال اللہ پاک تینوں جنت دے لباس عطا فرما دین گے اللہ پاک تینوں جنت دیاں خوشبوواں عطا فرما دین گے اوے نیک اعمال تیرے کام آن گے قبر دے اندر بندہ قبر وچ تے اللہ ذل جلال ایک خوبصورت شکل والے نو بندے دے کول بھیج دین گے بندہ کہے گا تو کون ہے میں تینوں پہلے کدے نہیں تکیا اے بول کے کہے گا اے اللہ دے بندیا میں تیرے نیک اعمال میں تیریاں نیکیاں جنہاں نو اللہ پاک نے تیرا دل لانی قبر وچ تیرا ساتھی بنا دیتا ہے اے قبر وچ تیرا ساتھی بنا دیتا ہے قبر تیری نماز تیرے کام آئے گی قبر روزے تیرے کام آن گے اے قبر تیری تہجد کام آئے گی اے قبر اندھیرے دیاں نمازاں کام آن گی میرے پیغمبر نے فرمایا اللہ انہاں لوگاں نو عذاب قبر تو بچا لین گے جڑے اندھیرے دیاں نمازاں پڑھدے نے اے فجر اندھیرے دی نماز ہے عشاء اندھیرے دی نماز ہے تہجد وی اندھیرے دی نواز ہے اندھیرے دی نواز ہے اور میاں قبر روزانہ تینوں پکار پکار کے آوازاں دے رہی ہے قبر تینوں بلا رہی ہے قبر تینوں یاد کر رہی ہے ابھی بابا دیو سانو تے قبرستان کوئی نہیں یاد ہے سانو تے اپنے دیاں قبراں بھی بھول گئیاں مگر قبر تینوں نہیں بھلی ہے قبر تینوں یاد رکھ دی ہے تے روزانہ قبر آوازاں بھی دیندی ہے تے بابا جی نا لکھوی رحمت اللہ علیہ نے ایتھے بڑی پیاری کمال دی گل لے گئے والے آخرت دے اندر اندنے قبراں دی جو میں گھر تنا ایک اکلا اے ساتھی کوئی لے آوی قبر آواز دے رہی ہے قبر اعلان کر رہی ہے قبر تینوں پکار رہی ہے اور جو میں گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آوی اور میں وچ خرچ نہیں تو اے باج خرچ نیامی اور میں وچ فرش فروش نہ کوئی تے فرش بناوی میرا اور دیوا بال لے آمی اتھو تے میں چ بہت اندھیرا اور میں چ او دیوا بال لے آوی اتھو تے میں چ بہت اندھیرا تے میں چ فرش فروش نہ کوئی تے فرش بناوی میرا اور میں وچ سپ اٹھوں زہری تے بن دریا کے نیامی یاراں کے آئے اسی نہ سمجھے تے یا حضرت سمجھاوی
اے حضرت گیا قبر وچ ساتھی تے پڑھن قرآن پہچانو دکھ سکھ جناب پڑھنا چھوڑو تے ساتھی اے ہو جانو تے دیون مال اللہ دے کارن قبر لئی نیک مال دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا پائی پڑھن نماز تہجد راتی تے دیوائے روشنائی تے فرش قبر دا بدیاں چھوڑو اے فرش قبر دا بدیاں چھوڑو تے نیک اعمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو تے تریاک بناؤ جے قبر دے عذاب تو بچنا چاہنا ہے اے سونیا دنیا تے تینو نیک اعمال جمع کرنے پینے لے تے آخرت دیا منزلہ بھی اللہ پاک نے نیک اعمال دے نال بنائیاں لے آخرت دیا اللہ پاک نے قدم قدم تے منزلہ نیکیاں دے نال جوڑیاں لے اے قیامت نو ایک کامیاب ہونا لوگاں نے ہونا ہے جنہاں نیک عمل کر لے لے اے ہوتے کسے دا چلنا چارہ نہیں بابا میرے گل بڑی کر گیا آخری گل بابے میر دی سنا کے گل مکائیے اے ہوتے کسے دا چلنا چارہ نہیں اے میاں ملا باج گزارا نہیں ہوتے چلنا قیامت نو ہوتے چلنا کسے دا چارہ نہیں اے ہوتے عملہ باج چھٹکارا نہیں اتے پھیرا دوبارہ نہیں او بیلی سمجھ میرے سمجھانے نو اور ابا دے دیدار دیوانے نو او قد خیر ملنگ مستانے نو اللہ کو دعا ہے اللہ ذوالجلال مینوں تانوں نیک اعمال کثرت دے نال شوق دے نال فکر دے نال جذبے دے نال کرن دی توفیق عطا فرمائے اللہ میری تہاڈی بدعمالی میرے تہاڈے تو دور کر دے اور نیکیاں اللہ میرے لیے تہاڈے لیے آسان فرما دے اللہ دنیا دے اندر بھی نیکاں دا ساتھی بنا دے آخرت دے اندر بھی نیکاں دا ساتھی بنا دے آخر